یار، ساڈے پنجابی قصائی گوشت دے نال نال جناب بندے دا دماغ وی کٹ دیندے نیں۔ تسی ایہناں نال گل کر کے ویکھو تے انج لگے گا کہ جناب ایہہ فلسفی نیں، ایہہ ڈاکٹر نیں تے تھوڑے جیہے انجینئر وی ہیگے نیں۔ قصائی نال لین دین کرنا یا ریٹ کرنا انج ای آ جیویں بکرے دے سنگاں نال پنگے لینا۔ جنا جناب زور کرو گے، اونا ای کم تہاڈا اوکھا ہو جائے گا۔ تسی سرکار جج ہو، ڈاکٹر ہو، انجینئر ہو، بیوروکریٹ ہو، کجھ وی ہو، پر تسی کسے قصائی کول چنگا گوشت نہیں لے سکدے، کیونکہ جناب جو مرضی کر لو، ایہناں نے اپنی واردات توں باز نہیں آنا ہوندا۔ ہیں، اسیں ساریاں نوں مثال سنی دی اے کہ دھوبی دا کتا نہ گھر دا نہ گھاٹ دا۔ لیکن سجنو، کدی تسی قصائی دے پھٹے لاگے جیہڑا کتا بیٹھے دا ہوندا اے، اوہدی کتے گلاں سنو نا، تے تہانوں اوہدے تے اینا ترس آئے کہ تسی کہو کہ میں ایہنوں گھر لے جانا۔ ہیں، تسی آپ دیکھیا کہ بڑے بڑے امیر تے سخی لوک جیہڑے دیہاڑی دا 5-10 کلو وی گوشت لیندے نیں، لیکن مجال اے کہ کدی اوہناں نے جناب اوس کتے نوں کوئی دو بوٹیاں پائیاں ہون۔ تسی کدی ایہہ نیک کم کیتا ہویا تے کمنٹ چ مینوں ضرور دسیو۔ اوہ پوری دیہاڑی جناب للچائی نظراں نال اوس گوشت ول ویکھدا رہندا اے تے حصے اوہدے صرف اوہ کی آندا اے، اوہ چربی دے چند ٹکڑے۔ میں تے ایتھوں تک کہاں گا، گل تے ماڑی اے کہ کتے تے قصائی ایہہ جناب اپنی ذات برادری دے دشمن۔ میں اج تک کدی کسے قصائی نوں نہیں دیکھیا ہونا کہ اوہنے اپنے دوجے قصائی بھرا دی تعریف کیتی ہوئے۔ جناب ہمیشہ اک دوسرے دیاں بدتعریفیاں کردے رہندے نیں۔ اور قصائی، جیہڑا بندہ جناب قصائی دی گل تے یقین کر گیا، اوہدے بیوقوف ہون واسطے جناب ایہہ گل ای بڑی آ۔ جناب جنے ایڈوانس ساڈے قصائی حضرات نیں، اونا شاید ای کوئی ہوئے۔ جینڈر چینج تے ایہناں واسطے نو پرابلم اے نا۔ مثال دے طور تے کہ بکری، کٹی، ہیں، بچھی، نال ای اوسے ٹائم ای بکرا، کٹا، بچھا بن جاندا، جلے جناب اوہ ٹنگو جاندا گوشت۔ ساڈا ملک دنیا تے مینوں لگدا واحد ایسا ملک ہونا اے جتھے بندے نوں ایہہ لگدا اے کہ یار ایس شعبے چ کم پیا، ایتھے اگر کوئی بندہ اپنا ہوندا نا تے جناب ایڈی ذلالت نہیں ہونی۔ عید دے دناں چ جناب بکرا لینا اوڈی اوکھا کم نہیں اے، اوڈی اوکھی کاری نہیں، اوڈی اوکھی گل نہیں اے جڈا جناب سچا، صاف ستھرا تے مچور قسم دا قصائی لبھنا اوکھا کم اے۔ گھر دا جیہڑا سب توں عام بندہ ہوندا نا، جیہدے بارے چ مشہور ہوندا کہ ایہہ جناب سپ دے سر توں کوڈی لاہ لیاندا، اوہدی ڈیوٹی لائی جاندی کہ توں ایس واری قصائی لبھنا اے۔ قصائی لبھ لیندا، اور جلے قصائی لبھ جاندا تے گھر چ فیر بڑا خوبصورت میلہ لگدا تے سارے فیر قصائی بن جاندے نیں۔ ہیں جناب، عید دے دناں چ ایس طرح قصائی نکلدے نیں جس طرح برساتی ڈڈو نہیں جنم لے لیندے، ہر بندہ ای قصائی بن جاندا۔ من لیا جناب کہ ایہہ کمائی دا اک اچھا تے سوکھا ذریعہ اے، پر جناب ایہدی وجہ توں جیہڑے اچھے اور پروفیشنل قصائی آ، اوہناں دا بڑا حرج ہوندا اے۔ لیکن ساڈا بڑا منورنجن ہوندا اے۔ ہن ساڈا منورنجن کس طرح ہون ڈیا؟ ہن اناڑی قصائی گیا، بکرا نسا دتا، بیڑا چھری تھلوں نکل گیا، کتے بیڑا جناب اوہنوں لت مارن ڈیا، کتے جناب بیڑا اوہنوں دھرو کے ای لے گیا، ہیں؟ تے کئی واری تے قصائی ہف جاندا جناب، تے ایہہ ساریاں جلے ریلاں بندیاں تے فیر اسیں خوش ہوندے آں۔ کئی ایسے قصائی وی ہے نیں جیہڑے صرف کھلاں دا کاروبار کردے نیں تے اسیں اوہناں نوں جناب اپنی زبان چ بچڑ کہندے آں۔ تے پڑھے لکھے لوک کہندے نیں، دسدے نیں سانوں کہ جناب قصائی نوں ای انگریزی چ بچڑ کہندے نیں۔ آخر تے جناب میں تہانوں اک ترکیب دسنا کہ تسی قصائی کولوں اچھا، پیارا اور معیاری قسم دا گوشت لے کس طرح سکدے او۔ تسی کجھ نہیں کرنا۔ اک تے تسی اوہدے نال کوئی فنکاری نہیں لانی، ٹھیک اے، اوہنوں جناب بڑا اپنا عقلمند ہونا نہیں شو کرنا، بلکہ کی کرنا اے، تسی اوہنوں کہنا اے، "بھرا جی، صاحب جی، وڈے ویر جی۔" ہائے، فیر جیہڑا اوہنے محبت نال تہانوں گوشت کٹ کے دینا اے، اور جلے تسی اوہ گوشت اپنے گھر لے کے جانا اے تے گھر دیاں نے گوشت جلے کھولنا اے تے اوہناں نے تہاڈا متھا چمنا اے تے نال تہانوں آواز مار کے کہنا اے، "سونو پتر، اج توں بعد توں گوشت نہ لیائیں۔" کیوں؟ کیونکہ اوہ قصائی نا بھائی، اوہ اپنی واردات توں باز نہیں آندے سرکار۔ ہن میرے چند جیہڑے واقف کار قصائی بھرا، اوہناں نے کہنا، "ملک جی، چنگا نہیں کیتا تسی ساڈے نال، آنا تے گوشت لین ساڈے کول ای آ نا۔" خیر، ہسدے رہو، وسدے رہو تے ہفتے چ اک واری لازمی طور تے قصائی کول جاؤ تاکہ تہانوں ڈاکٹر کول نہ جانا پئے۔